ہور کدھروں؟ واہ جی۔ آ بھالا سویدرا لیاندا ہے ماشاءاللہ، اللہ کرے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا میرے بھین بھائی سب ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، جتھے جتھے وسدے پئے آباد رکھے، دل دیاں ساریاں جائز مراداں اللہ پاک تہاڈیاں پوریاں کردا رہوے۔ باہر نکلے ہوئے ہاں، گرمی بہت زیادہ ہے، جدن گرمی زیادہ ہووے اودن لوڈ شیڈنگ وی زیادہ ہوندی ہے۔ فیس کدے گھٹ آ رہیا، کدے ودھ آ رہیا، کدے لے جاندے نیں بجلی والے۔ تے مینوں گرمی، میں گھر آیا ہاں، شہروں چکر لا لو کے کوئی سامان لیاندا سی، نالے سبزی وغیرہ۔ تے میں لگا نہان تے بجلی تے تر گئی سی تے دل کیتا باہروں پھر کے آواں گے۔ تے بدلی بدلی جیہی ہوئی سی، ہلکیاں جیہیاں بدلیاں وی ہوندیاں پئیاں نیں۔ تے میں نکلیا سی، پر دھپ فیر نکل آئی ہے۔ ٹیوب ویل چلدے پئے نیں، میں کیہا چلو باہر ٹیوب ویل چلدے پئے، اوتھے نہا کے آنے آں۔ اج کل نا مونجی فصل لگدی پئی ہے، لوکاں نے مونجی فصل نوں پانی پونی لایا، کھیتاں نوں پانی لا رہے نیں۔ نالے گاچا لگا دا، پٹھے لگے، ایہناں نوں پانی لایا۔ تے اک ٹیوب ویل ویکھیا، اوہنوں اگے پائپ لایا ہویا تے اوتھے گل نہیں بننی۔ اک ادھر فصلاں دے پچھے ٹیوب ویل چلدا پیا، اوہ جا کے ویکھنے آں، اگر اوہنوں پائپ نہیں لگا، اوتھے جا کے نہانے آں۔ تے باہر خوبصورت بڑا اس ٹائم نا، اج کل نا بارشاں پیندیاں نیں، پودے ہوندے نیں، ماشاءاللہ سرسبز لگدا، بڑا خوبصورت سین لگدا۔ اور کدے دھپ کدے چھاں آ جاندی، دیکھ سکدے تسی بدل دا، ایہہ کوئی بدل دا سین ہے۔ ایہہ فیر اس طرح بدل آ گیا۔ تے دیکھنے پئے آں تے جا کے نا، آہ باہر میں نکلیا لینا ہے سائیڈ تے ساڈے پنڈوں باہر۔ تے ایتھوں ویکھنے آں، ٹیوب ویل the آواز آندی ہونی ہے تہانوں۔ ٹیوب ویل the آواز آن ڈئی ہے سائیڈ توں، جا کے ویکھنا، چیک کرنا، ایہنوں پائپ تے نہیں لگا لگدے۔ اوتھے رستہ کوئی گلا ہونا، کوئی رستہ ویکھاں کدھر نوں جانا۔ ایہہ پیلی ہے تھلے، ایتھوں ہی میں تھلے اتر گیا۔ امرود لگے ہوئے نیں، امروداں دا ایتھے بوٹے پودے لائے نیں کسے نے، زمینداراں نے باغ لایا۔ تے باغ ماشاءاللہ پھل لگا ہویا، باغ بن جانا آہستہ آہستہ، پودے وڈے ہوئے تے۔ کچھ ایہہ پودے نیں۔ اوہ چلدا پیا، مگل بنی ہوئی ہے۔ چلدا پیا ٹیوب ویل، حوض وغیرہ بنیا ہویا۔ اور جا کے بندہ اک لگدا نہاندا پیا ہے۔ ویکھیا ٹیوب ویل لگا، ہن تے ٹیوب ویل we علیحدہ علیحدہ پیلیاں لگ گئے نیں، علیحدہ علیحدہ ہن تے حساب کتاب۔ ماشاءاللہ، ایہہ ٹیوب ویل دو تے چلدے پئے نیں، اک ایہہ چلدا پیا، اک اوہ پرے چلدا پیا۔ اک ایہہ ٹیوب ویل آ، اک اوہ پرے آ، اوتھے پرے جانے آں۔ ایہہ موٹر سائیکل کھلا لیا اوہنے مستری نے۔ ٹریکٹر کھلوتا ہے، میں پیلی چ نا ماردے پئے نیں، ہل وغیرہ ماردے پئے نیں۔ اوہ پانی لایا پرے پیلی نوں، باہر پانی لگا ہویا۔ تے پرندے بیٹھے نیں، بڑے سکون کر رہے نیں یار پانی دے کنارے۔ جا رہیا ہاں میں پیدل ہی۔ رانا مستری ہے ساڈا جناب، رانا صاحب سناؤ۔ ایہہ ساڈا مستری جیہنے واش روم تیار کیتا ہے۔ ہن پلستر کروانا رانے کول۔ ٹھیک ہو گیا یار۔ آہ پلستر دا ہن کسے دا کرنا پروگرام، وائراں کروائی ہے میں بجلی والی۔ ہن بس اوہی ہے، ہن پلستر دا انتظام ہے۔ مونجی لا لئی ہے چار دن۔ اچھا۔ آہو، مونجی لا لئی ہے۔ مونجی لاؤ فیر۔ آہو۔ آہ مستری آ مونجی لا رہیا جی، مونجی فصل تے فیر ٹھیک ہو گیا۔ کنے دن لگنے آ؟ ہاں؟ کنے دن؟ 2 دن۔ ٹھیک ہے۔ دیکھو، ایہہ دوواں ٹیوب ویلاں دا اکٹھا پانی اکو آر چ سٹیا ہویا اکو جگہ تے، تے جا رہیا سی۔ تے مستری نہا کے جا رہیا، ہن آئی نہا رہے مستری۔ ایہہ پنیری رکھی ہوئی ہے، پنیری جناب لگ رہی ہے۔ ماشاءاللہ جی، نہاتے آں، جنا تک ٹیوب ویل لگ رہیا، مزہ آیا۔ ہن باہر نکلے آں، دھپ جیہی لگدی پئی ہے، دھپ وی ہلکی لگدی پئی ہے، کپڑے گلے کر لئے نیں۔ گھر جاندے جاندے سک جانے نیں، پہنچدے پہنچدے ہی۔ تے اوہ کلا بندہ سی، ویڈیو بنانی ہے، نہانا سی پانی چ لے کے تے میں باہر میں جا نہیں سکدا۔ تے چلو نال کوئی ہور ہوندے نا، ہے کہ ولاگ بن جاندا، نال ہور وی کوئی ہون ولاگ بنان والا ہووے، کیمرہ پھڑن والا ہووے تے بن جاندا ہے۔ تے باقی موبائل میں سائیڈ تے رکھ چھڈیا بھائی، پانی دے وچ پے جائے کوئی، پانی نال گڑبڑ نہ ہو جائے موبائل دی۔ پنڈاں دے ماحول دا اپنا ہی مزہ ہوندا ہے، شہراں دا اپنا ہے، پنڈاں دے ماحول دا وی اپنا ہی اک ذائقہ ہوندا، مزہ ہوندا۔ اور جیہڑا کوئی بھین بھرا کوئی چاہندا ہے تے آ سکدا جی۔ ہن اپنے پنڈاں دی سیر کراواں گے، بارڈر والی سائیڈ سیر کراواں گے، بارڈر والی سائیڈ دی۔ تو نکلنا فیر لگدا کہ پیلیاں وچوں نہیں، ادھر ہی نکلنا میں۔ ایہہ وی بنا جا رہیا تہانوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرے سارے بھین بھائیاں دا کی حال چال ہے؟ میں امید کرنی آں میرے سارے بھین بھرا ٹھیک ہون گے۔ اج بن رہیا جی ساڈے شکنجمی جوس، اپنا نمبو لے کے آیا میں، کل دے لے کے رکھے ہن۔ تے کل دے بندے نہیں پئے۔ اج میں اوہنوں کہیا کہ سکنجوی بناؤ، میں نہا کے آیا تے جناب گرمی بہت زیادہ باہر اج۔ ایہہ وی جنوں گرمیاں آئیاں تے ہن موسم آ نا پسینے پسونے دا، تے اس کر کے نا سکنجوی جو پینا چنگا۔ ہاں جی، سکنجوی یار، لیمو آئے سی تے میں کہیا چل اج سکنجوی بنانے آں تے پینے آں، نال بچیاں نوں وی دینے آں۔ اج تے ویسے بتی بہت زیادہ جا رہی اے۔ ہاں، گرمی بہت زیادہ اے۔ گرمی اے نا، گرمی بجلی زیادہ آندی اے۔ بڑی پر ہویا نا ٹھنڈا کرنا دا پتہ نہیں بس۔ بہت صحیح اے، بہت۔ باقی پا دے کولے چ۔ کولے چ نہیں، میں کہندی آں کولر چ پانی آں، کولر۔ ہاں، کولر چ پا دے، آہو، کولر چ پا دے۔ پیتا نہیں جاندا۔ ٹھیک۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں، لیمو والا پانی بن گیا سکنجوی۔ ہاں۔ میں ضامن گلاس لے کے آ، پانی پائیے۔ لے۔ برتن دھوتے نیں، پانی سکنجوی بنا کے پیتی اے۔ برتن دھون والے سی تے نال ہن میں برتن دھو کے میں لے جانی آں۔ کم سارا دن مکدا ای نہیں، بس اسے طرح ای اے۔ سبزی بنا کے ہٹی آں تے اس توں بعد ہن میں سکنجوی بنائی اے تے پانی پیتا تے برتن دھون والے، کم نہیں مکدا۔ کدی کوئی کم اے کہ ہنڈی اے، سبزی، ہنڈی پکانی اے، اس توں بعد آٹا گنھنا، روٹی پکانی اے۔ سارا دن انج ای اے کہ بیمار بندہ کلا پیسیا ای جاندا اے، اس طرح اے کہ آرام ہے نہیں ایتھے کوئی وی۔ بچے چھوٹے چھوٹے نیں، کدی کہہ رہے سانوں دوپہر دا کھانا بنا دیو، کدی کچھ کر دیو، بس بچے وی نہیں کھلون دیندے، آرام نہیں کرن دیندے۔ تے اوہ پکھا نہیں چکیا، میں چک لینا، کہہ میں چکدی ہوندی اے۔ تے ہن تے چلو میں ایتھے گھر ای، میں چلو لیا میں چک دینا۔ تے پکھا باہر چلانے آں، باہر ٹھنڈا ہو گیا، ساڈے شام ہون ڈئی اے ہن، موسم ٹھنڈا ہوندا، کمرے اندر اندر گرمی بہت زیادہ۔ لیا میں، ایہہ وی میں ای ڈھا دیاں ہر۔ نہیں، کوئی گل نہیں، میں ڈھا لینی آں۔ پکھا تسی باہر کڈھ دتا ای۔ چلو نہیں تے میں پکھا تے کڈھ دینا، ایہہ وی لا داں، کوئی گل نہیں ہیگی۔ چلو، میں کڈھ لینی آں۔ ہن ایہہ تے ساریاں منجیاں ڈاہنیاں نیں، ساریاں باہر کڈھنیاں نیں۔ ہاں۔ ایتھے۔ تے ایہہ کہ شام واسطے کڈھاں گے ساریاں تے بیٹھاں گے نا۔ ہاں، اوہ تے سارے۔ پا دتا منجی تے۔ واہ، ماشاءاللہ، اس ٹائم جیہڑی اے نا، اوہ قدرتی وی چلدی پئی اے باہر وی۔ ہاں جی، ہن آ کے ہوا چلن لگی شام ویلے، گرمی بہت زیادہ سی۔ ہاں۔ ساہ ای نہیں نکلدا پیا۔ فیر میں کہندی اک بارش فیر پے جاندی۔ ہاں، اللہ پاک دی مرضی اے، بارشاں پینیاں، ہن مونجیاں باہر لگنیاں شروع ہو گئیاں۔ میں گیا۔ ایہہ کہ سبزی میں بنا لئی اے، سبزی بنا کے میں ہنے ہجے ویہلی ہوئی آں۔ تے عربی بنائی اے تے عربی لون لا کے تے دھوتی اے تے اس طرح کہ ہتھاں نوں وی خارش شروع ہو جاندی اے ایہدے نال۔ تے ایہہ نال بتاؤں اے تے پودینہ، دھنیا تے عربی بتاؤں پکاواں گے۔ ہاں۔ عربی بتاؤں دا ذرا کہ ایہہ مزہ آندا اے۔ ہاں، آلو وی کی پانے ہوندے نیں۔ آلو وی کی پانے ہوندے واقعی۔ ہاں۔ ایہہ کہ تھوم پیاز وی میں بنا کے تے اوہ مشین وچ رگڑ لیا۔ تے ہن اسی ہانڈی پکانے آں، چلھا بالن دی تے لکڑاں تے پکانے آں۔ ہاں، عاصمہ نوں کہہ رہیا میں، ہاں، اندر ای اگ بال لے، باہر گرمی اے۔ تے اگے ٹھیک وی نہیں ہیگے، اج وی بس کل ڈرپ لوائی، اج وی ایہدا بی پی بہت کم رہیا۔ سبزی وی کہندی پئی کہ میرے کول کم نہیں ہوندا، سبزی نہیں بندی پئی۔ میں چلو گیس والا چلھا ای بال لے، باہر رہن دے۔ کہندے بھئی باہر پکا لینی میں، تے توں انج کر کہ توں گیس والا ای بال لے باہر۔ ہاں، میں اندر ای پکا لینی آں، گرمی بہت زیادہ۔ گرمی آہو، چلو اندر ای پکا لے توں دوسری۔ تے سگوں میں بالن سارا پیا، چراغ لیانا سی، بالن پیا، لکڑاں پئیاں ساریاں، چراغ لیانے، بالنیاں سی۔ تے میں کہنا کہ ہن اگے اگے سیال آندا پیا، سیال تے بالن گے، ہن وی بالاں گے سارے۔ ہاں، سیال چ وی ہن اکو واری ایہی کم ہوئے گا بھئی سیال چ ای بلے نہیں بالنیاں۔ ہاں تے چلو۔ یا میں بسترے منجیاں پہلے باہر کڈھ لاں۔ آہو، منجیاں کر لے، ٹھنڈیاں ہو جانگیاں۔ اندر ای بھخدیاں منجیاں۔ ہاں، ایہہ کہ ساری دوپہر تے اندر ای سی۔ ہاں۔ تے باہر تے دھپ ای بہت زیادہ۔ تے ایہہ کہ شام ویلے ہن ای منجیاں باہر کڈھنیاں، باہر ہن ای ذرا کو ہوا لگی چلن۔ آہو۔ میں کہیا ہن دوسری منجی وی لے کے آواں میں۔ ایہہ پت نکل آئی اے۔ میں کہیا گرمی نال بچیاں دے پت نکل آئی اے، بچے وچارے خارش کردے پئے آ سارے۔ میں کہندی آں ہن پت پاؤڈر اک لیا دیو بچیاں نوں۔ آہ، پت پاؤڈر لیانا۔ کمیل دے وی زیادہ اوہ ایویں جیہا ہو گیا دا، الرجی ہو گئی دی اے۔ کمیل نوں وی کوئی لوشن وغیرہ لیا کے دینا میں۔ ہاں جی، کمیل نوں لوشن لیا دیو جیہڑا رات نوں مل کے تے صبح صابن نال نہا لے کرے۔ اوہدی الرجی جو وی پت اے، اوہدی وی ختم ہوئے۔ ہاں۔ اوہ وی بڑی خارش کردا پیا، جسم سارا ریڈ ریڈ ہو گیا، سرخ ہو گیا فیر۔ منجیاں باہر کڈھ لئیاں نیں، بسترے وی کر لئے نیں۔ تے ہن اسیں بہنے آں، کوئی پکھے دی ہوا لینے آں تھوڑی دیر۔ فیر جادو والا اک بھائی آیا دا سی، مدارے والا۔ ہاں۔ تے اوہ بچیاں نے ویکھ لیا، اوہنے لوٹا وی پھڑیا دا سی تے نال اوہنے سپ لے کے آیا دا سی۔ تے سپاں نوں پہلے دس لیا، فیر ٹر لیا۔ فیر بعد چ اوہنے جادو کر کے دسن لگا بچہ۔ اوہنے اک بچہ لاگے کھلار لیا۔ اوہنوں کہندا، "توں ددھ پینی اے، ددھ پینا کہ جاں چاہ پینی اے؟" کہندا، "میں ددھ پینا آ۔" اوہنے لوٹا لے کے اوہدے چ پایا پانی تے اوہ کیتا کہ جادو کرن لگا نا تے لوٹا خالی، پانی ہے نئیں وچ۔ ہاں، اوہ پتا نئیں اوہناں دا کی ہوندا حساب کتاب، اوہناں دا کوئی حساب ہوندا، ہتھ دی صفائی ہوندی اوہ نال۔ اوہناں دا کوئی حساب ہوندا۔ تے فیر کہندا، "چاہ پینی اے، چل پی جا، پی جا، پی جا۔" اوہدے کن نال لایا لوٹا۔ ایہہ زامناں نے اک مداریاں نے انج کیتا اے۔ آہو، کن نال لایا تے اوہ پانی ہے ای نئیں لوٹے دے وچ، خالی۔ ہاں۔ تے فیر تھوڑی دیر بعد دیکھیا تے لوٹے دے وچ پانی آ گیا۔ لگدا ایہہ سائیڈ توں گھٹا چڑھی اے، ایہہ بارڈر the side توں نا۔ ہائے ہائے، لگدا کچھ نئیں، لگ لین دو۔ نہ، کوئی سائیڈ دے بسترے بُسترے پا لئے نیں۔ جاں منجیاں ڈاہ لئیاں نیں تے جناب ہن بھاویں گھٹا چڑھ جائے۔ کوئی گل نئیں، منجیاں ڈاہ لئیاں نا تے جدوں آئے گی تے فیر کوئی ایویں دوڑ لگ جائے گی۔ گھٹا جناب۔ ہور سناؤ؟ گولا موٹر کا اچے نیچے۔ اوہدا گلا خراب۔ پم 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 کریا، آ گیا ہے پیتے۔ گندا ہے نا، او ماڑا ہے۔ ہاں، اچھا۔ میرا وی۔ مچھلی چرخی لانی، مچھلی چرخی لانی اے، رچکا جیمن پانی اے، بیل کالو کتے دا جائی۔ ہتھ لگاؤ گے تو۔ ہتھ لگاؤ گے تو ڈر جائے گی، باہر نکال کے تو مر جائے گی۔ اچھا، تے جناب کہندا گلا خراب ہو گیا۔ گلا زیادہ ای خراب ہو گیا، اینے زور زور دی بولدی پئی سی نا ایہہ۔ واقعی ایہدا گلا خراب ہو گیا عرفات دا۔ اچھا، چلو جی، تے ہانڈی دھری دی تے؟ ہاں جی، ہانڈی دھری دی اے ہن۔ سبزی سُبزی دھری آ، پکاؤ تے کیونکہ شام آ بدل بدل اے۔ میرا بابا دھیان اوہدا بدل، منجیاں ڈاہ لیاں، بدل والے پاسے دھیان جان ڈیا۔ کوئی گل نئیں، منجیاں ہنے بھاویں چکیاں جان۔ آہو۔ نھیری آئے منجیاں۔ نھیری ایدھروں ایسا۔ زامن اپنی مما نال ہو کے اندر واڑنی اے، اچھا۔ آہو۔ ایہہ کدے رات نوں، ادھی رات نوں وی آ جاندی ہوندی اے، شاموں شام وی آ جاندی اے۔ ادھی رات نوں جو اے بڑی آوازاری ہوندی اے جدوں رات نوں۔ چلو، گرمی اے تے ایہہ کہ ہو جائے گی تے گرمی ذرا تھوڑی گھٹ ہو جائے گی۔ دیکھ سکدے تسیں، آہدے اللہ دی جناب رحمت ہون ڈئی آ سائیڈ تے نا۔ آہدے لگدا اے بارش پے رہی اے۔ چڑھدے پنجاب ولوں جناب بارش ہو رہی اے کتے چندی گڑھ ول۔ ہاں، ایدھر ای سارے پنجاب والے ایدھر ای رہندے نیں۔ اسیں کرتارپور پنجاب چ رہندے آں۔ ہاں، کرتارپور پنجاب چ رہندے آں اسیں۔ صحیح۔ کرتارپور صاحب والی سائیڈ تے۔ جیہڑے ایس پنجاب چ جائیے نا، اوہ ٹھنڈا علاقہ آ۔ نئیں، اودھر وی گرمی بڑی اے، توں ساڈے سر اوہناں نوں پچھو نا، اوہ دیکھنا۔ گرمی ہے آ، پئی اودھر بارش ہوندی رہندی آ، اوہ علاقہ فیر ٹھنڈا ہو جاندا اے۔ رات نوں موسم بہت ٹھنڈا ہو جاندا اے۔ تے دیکھ سکدے جی ہن جناب ساڈا دھیان۔ تے چلو شکر اے موسم ٹھنڈا ہو جائے تے، بڑا سارا دن گرمی رہی اے۔ شام نوں موسم صحیح ہو جائے جناب، تے موسم، کمریاں دی ہوا اوہ وی ٹھنڈی ہو جاندی اے۔ نئیں تے جدوں کمریاں چ جانا پیندا نا، باہر جدوں ہوا ہنیری آئے تے کمرے وی بڑے گرم ہوندے نیں، بھکھن ڈئے ہوندے نیں۔ میرا تے ویسے وی دل کر رہیا کہ کتے لاہور اک دن بچیاں نوں لے کے پھر تر کے آئیے، بڑا دل۔ لاہور بڑا ٹھنڈا علاقہ اے۔ ٹھنڈا کدے مری دا پروگرام، بہت زیادہ علاقہ، پر کدے، آہو، کدے مری دا پروگرام، اسلام آباد مری دا پروگرام بناؤ کدے اساں جائیے۔ چلو اللہ کرے، میں کہندی آں اللہ سانوں ہمت دے، اسیں واقعی اسلام آباد ای جائیے۔ ہاں۔ مری پھر تر کے آئیے، تر کے آئیے، نالے ویڈیو بنا کے آئیے۔ ہاں جی، عاصمہ ویکھیا، ہن توں پہلے کہن ڈئی ٹھیک آ، کوئی گل نئیں، تے ہن کاہلی پے گئی، چک لاں، چک لاں ایہہ۔ آہو، میں کاہلی پے گئی آں، میں چک لو منجی کوئی اک ادھی اندر کر دو، دو بھاویں باہر ای رہن دو۔ آہو۔ تے اللہ شکر اے، ہوا ٹھنڈی۔ اوئے ہوئے، ٹھنڈی ہوا آئی او، مالکا تیرا۔ اللہ پاک تیرا شکر اے سوہنیا۔ مالکا دا شکر اے، ٹھنڈی ہوا آئی ہووے کتے، ہاں، لگدا بارش پے گئی، ادھروں سائیڈ توں آئی ہووے۔ ایہہ اللہ، اللہ ای ٹھنڈی آئے تے فیر ای سکون ہوندا اے، پکھے وی نئیں کم کردے۔ تے دیکھ سکدے باہر دا سین اے، اسیں گھر آ نا، ساڈے چھوٹا گھر آ، باہر ویکھاں گے جا کے سین بڑا خوبصورت بنیا ہونا۔ ہوا بہت ٹھنڈی اے، ساڈے گھر ای ٹھنڈی، ایہہ کمرہ ای ٹھنڈی ہوا پھر گئی اے۔ تے چل چک لو ایہہ، چکو، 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 چکو۔ پتہ لو جی، ڈبل ڈبل محنتاں ہو رہیاں، مشقت اے۔ ہاں، ڈبل ڈبل ای اے، واقعی ڈبل محنت اے۔ چل چک لو فیر، میں چکانا اے تھوڑا۔ میں بھائی وی کوئی گل نئیں، منجیاں اندر باہر کرنیاں، کوئی گل نئیں، اللہ دی رحمت ہونی چاہیدی، اللہ پاک اپنی رحمت کرے، اپنی رحمت چ بدلے، اسیں ایڈے یار نئیں، اللہ پاک چنگی کردا۔ تے چکن دے تے کوئی گل نئیں، 2 منٹ لگدے، سارا 2 منٹ دا سارا کم اے۔ آہ چک، فارم کیمرہ میں چکنا۔